چڑھ چنا چڑھ چنا تے کر روشنائی تے نہ کر مانے گنیرا چڑھ چنا تے کر روشنائی تے نہ کر مانے گنیرا تیرے جے تین تے چن پہ چڑھے سڑے تے سانو مدنی باج گھنیرا تیرے جے تین تے چن پہ چڑھ سڑے تے سانو مدنی باج گھنیرا آؤ پھر میں سرکار دی نعت بیان کردہ جاواں توجہ دے نال کدھرے بھی نہیں مثالا کدھرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا کدھرے بھی نہیں مثالا کدھرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا دماں وچ جگ دے پئیا دماں وچ جگ دے پئیا او دے نان دیا کدھرے بھی نہیں مثالا کدھرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا مرسل جمیل آیا عادل عدیل آیا حق دی دلیل آیا رحمت دانیل آیا مرسل جمیل آیا عادل عدیل آیا حق دی دلیل آیا رحمت دانیل آیا میرے کافور ہوئے دنیا تو دور ہوئے ذرے کوہ تور ہوئے رستے پر نور ہوئے دماں وچ جگ دے پئیا دماں وچ جگ دے پئیا او دے نان دیا کدھرے بھی نہیں مثالا کدھرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا پیران دا پیر سونا بے شک نظیر سونا سونا بشیر سونا سب تو آخیر پیران دا پیر سونا بے شک نظیر سونا سونا بشیر سونا سب تو آخیر سونا خیر الانام مدنی اچا مقام مدنی کوثر دا جام مدنی مرشد امام مدنی خیر الانام مدنی اچا مقام مدنی کوثر دا جام مدنی مرشد امام مدنی دسا میں کی صفتا دسا میں کی صفتا عربی سلطان دیا کدھرے بھی نہیں مثالا کدھرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا رونق وچ دین ہوئی دل نو تسکین ہوئی نازل یاسین ہوئی مریم وطین ہوئی آل عمران اتری یوسف لقمان اتری سورت رحمان اتری رب دی برہان اتری رونق وچ دین ہوئی دل نو تسکین ہوئی نازل یاسین ہوئی مریم وطین ہوئی آل عمران اتری یوسف لقمان اتری سورت رحمان اتری رب دی برہان اتری رب دی برہان اتری سونے نے پڑھ دسیاں سونے نے پڑھ دسیاں سونے نے پڑھ دسیاں ایتا قرآن دیا
کدرے بھی نہیں مثالا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا کسرانہ کمیاں رہیا شرک دیوارہ ڈائیا بلیا جا رستے پایا شکام دم توڑ گئیا رب دا احسان ہویا باطل بے جان ہویا پختہ ایمان ہویا نازل قرآن ہویا نازل قرآن ہویا ہویا کندیلا روشن ہویا کندیلا روشن رب دے فرمان دیا کدرے بھی نہیں مثالا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا اور بڑا محبت والا جملہ جی دے سینے اندر نبی دے یارانہ پیارے ایک ایک جملہ سن کے سجدہ چوکے سبحان اللہ کہنے جانا ساتھی صدیق ہووے حالے آواز نہیں ہے جیدے سینے اندر سیدنا ابو بکر دا پیارے سینے دا زور لا کے سجاد چوکے کہے گا سبحان اللہ توجہ نال کہ ساتھی صدیق ہووے میں صدقے تے قربان جاواں عرشوں تصدیق ہووے ہمدم رفیق ہووے مشفق شفیق ہووے آقا مراد منگی سونی تے خوب چنگی ملیا فاروق سنگی آقا مراد منگی سونی تے خوب چنگی ملیا فاروق سنگی غیرت دی تیگ ننگی غیرت دی تیگ ننگی شانہ بلند ہویا شانہ بلند ہویا حیدر عثمان دیا کدرے بھی نہیں مثالا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا لکھ لکھ کے ناتا سناوا رحمت دیا ٹھنڈیاں چھاوا اور لکھ لکھ کے ناتا سناوا رحمت دیا ٹھنڈیاں چھاوا صدقے قربان جاوا صدقے قربان جاوا صدقے قربان جاوا امت دے حق دعاوا امت دے حق دعاوا دل پر دلدار آقا حامی غمخار آقا الفت پیار آقا و دل پر دلدار آقا حامی غمخار آقا الفت پیار آقا رحمت گلزار آقا رحمت گلزار آقا دیوہ میں کمیں مثالا دیوہ میں کمیں مثالا او دے احسان دیا کدرے بھی نہیں مثالا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا دمہ وچ جگ دے پئیا دمہ وچ جگ دے پئیا او دے اعلان دیا کدرے بھی نہیں مثالا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا کدرے بھی نہیں مثالا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا دمہ وچ جگ دے پئیا دمہ وچ جگ دے پئیا او دے اعلان دیا کدرے بھی نہیں مثالا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا گل بدل
السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرات، آج دی عظیم و شان فقید المثال عظمت صحابہ و اہل بیت رضوان اللہ علیہ مجمعین پروگرام دعا فرماؤ اللہ پاک کروان والے، سنن والے، سنان والے اللہ سب دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ سٹیج دے اوپر کبار علماء کرام تشریف فرمانے، ناظم ضلع حافظ مزمل الدین صاحب، شیخ ابو زرارہ صاحب، مجاہد انتھک، مجاہد اسلام مولانا افضل سارم صاحب، مولانا ذیشان مدنی صاحب، دیگر رفقاء دعا فرماؤ اللہ اس پروگرام دے روح رواں پیکر اخلاص قاری محمد الیاس صاحب دیاں اور انہاں دے دیگر رفقاء انہاں دے صاف زدگان دیاں محنت اپنی بارگاہ قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ چونکہ پہلی تقریر ہے تو پہلی تقریر ایک اساس ہوندی ہے، مختصر جے وقت اندر میں تانوں یہ پیغام دینا چاہنا کہ جڑی لوگاں نے ساڑے بارے غلط فہمیاں پھیلائیاں کہ اہل حدیث اہل بیت دا ذکر نہیں کر دے، اہل حدیث اہل بیت دا شان مقام عزت اور احترام مرتبہ نہیں بیان کر دے۔ یاد رکھو اگر اہل حدیث نہیں کرتے پھر جگ دے فروکاری کوئی نہیں سکدا۔ اہل بیت دیکھو نبی علیہ السلام دا گھرانہ، میرے پیغمبر دے گھر والے، ایتھے سیال کوٹ دے اندر کوئی اچھا کر ہوئے، کوئی خاندان اچھا ہوئے جس کر دے سارے افراد ہی اچھے ہون، باپ دا کردار چنگا، ماں دا کردار چنگا، اگوں اولاد دا اخلاق چنگا، تے سارا شہر اس گھر دی تعریف کردا ہے کہ یارو گھر کڈا چنگا ہے، اور یارو خاندان کڈا اچھا ہے۔ سارے لوگ انہاں دیاں صفائیاں دیندے نے، انہاں دیاں اچھائیاں بیان کردے نے۔ لوگو اے تے دنیا تے کوئی اچھا کوئی چنگا کر ہوئے لوگ تعریف کردے نے، جگ تعریف کردا ہے۔ نبی دے گرانے دی اچھائیاں تو میں صدقے جاواں، نبی دے اہل بیت دیاں صفائیاں تو صدقے جاواں، انہاں دیاں اچھائیاں دیاں تعریفاں بھی کیتیاں نے تے خود عرشاں والے رب نے کیتیاں نے۔ ایک باری کہو حضرت، تو یہ تقریر سنن آئے ہو کہ دم کرانا آئے ہو، اور کہو حضرت سبحان اللہ۔ جنہیں دم کرانا ہوئے باجو قاری صاحب نے رابطہ کر لے، ادھر توجہ میرے والا۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا، میں رب نے ارادہ کر لیا، میں رب دا فیصلہ، میں رب دا آرڈر، میں رب دا حکم ہے، میں رب نے ارادہ کر لیا ہے کہ میں اہل بیت نبی پاک دے گھرانے نو ہر قسم دی ناپاکی، ہر قسم دے جناب گناہ تو دور کر دیتا ہے۔ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، میں رب نے انہوں پاک تے صاف بنا دیتا ہے۔ اور لوگوں نبی دے اہل بیت جویں اتوں پاک نے ایویں وچوں بھی پاک نے، جویں اتوں صاف نے ایویں انہاں دے دل بھی صاف نے۔ آؤ نبی دے اہل بیت، نبی دے اہل بیت اندر سب نالوں پہلا ذکر میرے پیغمبر دیاں بیویاں دا۔ کیڑیاں بیویاں؟ جنہاں دے بارے قرآن اعلان کر رہا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ فرماندے نے دنیا کائنات دیو لوگو، او سیال کوٹ دے رہنے والے ہو، میں رب اعلان کر رہے ہیں جڑیاں میرے پیغمبر دے نکاح اندر آ گئیاں، جڑیاں میرے پیغمبر دی اہل بیت اندر، میرے پیغمبر دیاں بیویاں، میرے پیغمبر دی زوجیت اندر، میں رب نے انہاں نو تہاڈیاں ماواں بنا دیتا ہے۔ لوگوں مننا پوے گا حضرت خدیجہ ساڈی ماں، حضرت صفیہ ساڈی ماں، حضرت میمونہ ساڈی ماں، حضرت جویریہ ساڈی ماں، حضرت عائشہ ساڈی ماں لگ دی ہے۔ جدی ماں لگ دی ہے ذرا بولے حضرت عائشہ ساڈی
ماں لکھ دیے کون امی عائشہ صدیقہ او کی شان دسا امی عائشہ دی کی شان دسا امی عائشہ دی او کی شان دسا امی عائشہ دی جدی شان دے وچ قرآن آیا اور جدے در اقدس تے چل چل کے جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا اور بیٹی پیارے صدیق دیے او دے شوہر نبی سہارے نے اور جنتن من دین تو وارے نے اصحاب نبی دے پیارے نے او لوگو اہل بیت اندر حضرت علی بھی شامل حضرت فاطمہ بھی شامل حضرت علی تے حضرت فاطمہ دا نکاح 2 ہجری اندر ہویا 3 ہجری اندر جناب حسن پیدا ہوئے 4 ہجری اندر جناب حسین ابن علی پیدا ہوئے تے جدو جناب حسن پیدا ہوئے نبی علیہ السلام نے اطلاعاں ملیاں میرے آقا خوشی خوشی نال تشریف لے کے آئے آقا فرماندے نے علی بیٹا کتے میں حضرت علی نے حضرت حسن اٹھایا ہے تے میرے پیغمبر دے لے آکے ہتھاں اندر پکڑا دیتا ہے اے دو آمینہ دے لال نے حضرت حسن اٹھایا ہے تے میرے آقا حضرت حسن دے چہرے والے ویکھی جاندے نے حضرت حسن دے چہرے والے نظران جمالیاں نال میرے آقا پوچھ دینے علی اس بیٹے دا نام کی رکھے آئے سونیوں میں دا نام حرب رکھے آئے جنگ جو آقا فرماندے نے نال میرے آقا حضرت حسن نو ویکھی جاندے نے آقا فرماندے نے علی نہیں نہیں رب نے جڈا تینو سونا پتر عطا کیتا ہے اے دا نام حرب نہیں بلکہ اے دا نام حسن سونا لگدا ہے اے دا نام حسن سونا لگدا ہے لوگو میرا کانے حضرت حسن دا نام خود رکھیا گڑتی آپ دیتی حضرت حسین دا نام خود رکھیا گڑتی آپ دیتی ایتے کا مسئلہ سمجھ لو گل سمجھ لو بند سمجھ لو ایتے جناب کہیں آندے نے اے جناب بچہ پیدا ہویا ہے نام جیرا رکھنا صرف داد کے آنے نان کے آندہ کوئی حق نہیں گڑتی دینی ہے تے داد کے آنے نان کے آنوں بھی موقع دیا کر ویکھنا میرے پیغمبر حسنین کریمین دے نانا جانے اور میرے آقا نے خود نام رکھے ہیں بلکہ رکھے نام کٹا کے میرے آقا علیہ السلام نے دوبارہ نام رکھے آئے حضرت علی نے تراد نہیں کیتا آج تو میں علی پاک نو منن والا تے جناب نان کیا نو موقع نہیں دینا آنا اپنے معاشرے دی بھی صلاح کر لے لوگو ہن آؤ دساں کون حسن تے حسین آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اور لوگو الحسن والحسین سیدہ شبابی اہل الجنہ خدا دی قسم میں کڈی آلہ کڈی فضیلت کڈا مقام ہے آقا فرماندے نے اے میرا حسن تے حسین کل قیامت والے دن جنتی نوجواناں دے سردار ہون گے اوے جگ وچ انہاں دے اوے نبی دے نواسے سانو جان تو پیارے نے دلان دی درکن نالے اکھیاں دے تارے نے تھاڑی اکھیاں دے تارے نے حسن تے بولو حسن تے حسین وے نبی دے نواسے سانو جان تو پیارے نے دلان دی دھڑکن نالے اکھیاں دے تارے نے اے شان حسنین دسی مدنی جناب نے نواسے میرے لوگو جنتی نواب نے اے جگ وچ انہاں دے رتبے پارے نے نبی دے نواسے سانو جان تو پیارے نے لوگوں کون حسن تے حسین آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک دن اس طرح جناب حسن اپنے کندیاں تے اٹھایا ہے
تے نبی علیہ السلام اس طرح جناب کندیاں تے اٹھا کے چل رہے نے. ایک صحابی دی نظر پہ گئی, یہ حضرت حسن مخاطب کر کے کہہ لگا, او حسن جس سواری تے تو سوار ہویا ہے, جس نبی دے کندیاں تے تو بیٹھا ہے, تیری سواری بڑی آلہ, اس نبی دا بڑا شان, اس نبی دا بڑا مقام. تے آمینہ دے لال نے جدوں اینی گل سنی, آقا فرماندے نے او ویکھن والے ہاں تینوں سواری تے بڑی آلہ نظر آ گئی ہے, تینوں میں تے نظر آ گیا, پر میرے کندیاں تے بیٹھا میرا حسن کیوں نظر نہیں آیا؟ جے سواری آلہ ہے تے سواری تے بین والا سوار میرا نواسا حسن بھی آلہ ہے, اے بھی شان والا, اے بھی مقام والا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم لوگو خدا دی قسم فرق ہے وے, اوے اسی آنے شان حسنین بیان کرنی ہے, حدیثاں سنا کے سن کرنی ہے, شان حسین دا حضرت حسین دا ذکر کرنا ہے, تے قرآن وچوں حدیث پاک وچ اے دے اندر ہی نشان ہے, کوئی اور گل سنان دی لوڑ کوئی نہیں. نبی علیہ السلام دا صحابی بیان کردا ہے کہ نبی علیہ السلام اس طرح مسجد اندر چادر اندر جناب بکل مار کے بیٹھے نے, آندا میں آیا تے میں ویکھیا چادر اندر حرکت پئی ہوندی ہے, چادر اندر کوئی چیز ہے جڑی حرکت پئی ہو رہی ہے. آندا میں اندازہ لان دی کوشش کرنا وا, مینوں نہیں سمجھ لگدی کہ چادر اندر کی ہے. میں پوچھ لیا سونیو چادر اندر کیڑی چیز ہے جڑی بار بار حرکت کر دی ہے؟ تے نبی علیہ السلام نے اس طرح چادر پیچھے ہٹائی ہے. او سیال کوٹ دے رہن والے او سنو, صحابی بیان کردا ہے, آندا جدوں نبی علیہ السلام نے اس طرح چادر پیچھے ہٹائی ہے, میں کی ویکھیا ہے, ایک منڈے دے نال ایک کندھے دے نال میرا حسن لگا ہے تے دوجے نال میرا حسین لگا ہے. سبحان اللہ سبحان اللہ, ایک نال حسن ہے تے دوجے نال حسین چمٹیا ہویا ہے. حضرات نبی علیہ السلام وہ کڈے عظمتاں والے, وہ کڈیاں شاناں والے جڑے نبی دے جسم دے نال اپنا جسم لگا کے رکھیا کر دیں. وہ لوگوں نبی علیہ السلام نے موقع دے اس طرح نظراں سمان وال اٹھائیاں تے آقا فرماندے نے اللہ اے حسن تے حسین نال میں بڑا پیار کرنا وا, اللہ مینوں انہاں نال بڑی محبت ہے. او ویکھو میرے آقا رب نو دس رہے نے, اللہ مینوں انہاں دوواں نال بڑا پیار ہے, اللہ مینوں دوویں بڑے چنگے لگدے نے, اللہ مینوں بڑے پیارے لگدے نے. نال میرے آقا رب دے کولوں درخواست کردے نے, رب دے کولوں دعا کردے نے, اے عرشاں والے یا ربا جویں میں پیار کرنا وا, اللہ تو بھی میرے نواسیاں نال پیار فرما, اللہ تو بھی انہاں نو اپنا محبوب بنا لے. ہن دوسری حدیث آقا فرماندے نے, اے اللہ جیڑا میرا امتی سیال کوٹ دا رہن والا میرے حسن تے حسین نال پیار کرے, اللہ تو او دے نال پیار فرما, اللہ تو او دے نال محبت فرما. لوگو جے چاندے ہو رب دا پیار مل جائے, جے چاندے ہو رب دی محبت مل جائے, آؤ دل اندر حسن تے حسین دی محبت پیدا کر لو. خدا دی قسم ہے ساڈے سینے ٹھنڈ پیندی ہے تے حضرت حسین دا ذکر کر کے پیندی ہے, ساڈے دل نو سکون ملدا ہے تے حضرت حسین دا ذکر کر کے ملدا ہے. ماشاءاللہ شیر پنجاب حافظ یوسف پسروری صاحب تشریف لے آئے, لو ایتھے ہی گل مکا دئیے. چین دیندا اے قرار دیندا اے بینا حسین دا سینہ ٹھار دیندا اے. اللہ دی قسم ساڈے سینے ٹھنڈ پیندی ہے حضرت حسین دا ذکر کر کے. چین دیندا اے قرار دیندا اے بینا حسین دا سینہ ٹھار دیندا اے. ساڈا عقیدہ تے یقین چنگا لگدا او دے نانے دا دین, جگر مومن دا جو ٹھار دیندا اے بینا حسین دا سینہ ٹھار دیندا اے. او کو نانا منڈیاں تے چیندا سو
رب دی بہت بوس دیندا زبان چسا کے پیاس بجھا دیندا اے مینا حسین دا سینہ ٹھار دیندا اے ساڈا عقیدہ تے ایمان حسین کربل جو پڑھیا قرآن حسین نو عزت رب رحمان دیندا اے مینا حسین دا سینہ ٹھار دیندا اے ماشاءاللہ جزاکم اللہ یہ تھے حافظ اجمل شاکر صاحب